حقیقت ہے یا نہیں باز ہو دیکھو تو صحیح کون لڑ سکتا ہے اے میرا مالک ویکھ ذرا تے میرے نال سلوک کرے دے جدو اتریاں داراں تھن دے وچ میری دی چھک دور بنے دے میں رو رو جگر نو زخمی کیتا اے ترس نبول کرے دے یہ اجازت ہوئے تو سمجھا چھوڑا ود راسن یاد اللہ سائدی رحمت آدھی نام اج گل سن ان حکم منی دئی مالک دا ان حکم منی دئی خالق دا تے میرے بندے نو سمجھاوے اپنی اولاد دے صدمے وچ باویں روویں یا کرلاویں میں وعدہ کیتا ہے نال بندے دے تے اینو خالص کھیر پلاویں یہ کڈنا چاہے دار تیری تو قطعاً پیر نہ جاویں انج گل ہے یا نہیں میں مار کا اللہ راسی ہونے اس لئے پوچھو لی نہیں ہلائی دیا مجھے جو مدر رب ناراض نہ ہو مجھے توان منتا حیاء نہیں آنے خدا دی بغاوت کرے نے میرے بھائیو آخر کیڑے یونیورسٹی پڑھ کے آدھی ہیں کیڑے کالج پڑھ کے آدھی ہیں یہ خدا دا حکم نکل دیا تو ساتھ ما غرناکا برب الکریم اللہ سے کیوں تو میں نے چھوڑ دیتا میری گل تو کیوں نہیں مجھے ہر شاید واڑی گل پہ میں کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے جانور پیدا کیے تیری اتباع کے واسطے گان وے تیرے گان لائی کھلوتی ہوں نا توڑے سامنے علاقے جنہ وے دیو میرے بھائیو بزرگو دوستو گاں کی آدھی اللہ سونے نو گاں آدھی ہے قربان ونیا تقسیم تیری تے قربان ونیا تقسیم تیری تے اسا مرضی دا کھا سکدیاں نہیں یہ سردی سانو تنگ کرے اس کپڑا بھی چا سکدیاں نہیں یہ پیاس سانو بے تاب کرے اس پانی تک جا سکدیاں نہیں منہ بن چھوڑے ہنتے ساڑے متھا نال بندے لا سکدیاں نہیں گاں نال کتے لڑ سکدی ہو میرے بھائیو یہ تو تواڈی غلامی کرے دی کدی سوچیا نہیں حیوان تواڈی منے دن اس دی بھی منے اللہ سائدی رحمت آدھی ہے باویں بھکھا رکھی باویں تسا رکھی میرے بندے نو میرے بندے دا گھر چھوڑنا نہیں باویں بھون پاوی باویں کترا پاوی کچھ آکھنا نہیں کچھ ہوڑنا نہیں باویں بیا پاوی باویں سجا پاوی میرے بندے تو مکھ موڑنا نہیں جے ڈھونڈنا چاہے کھیر تیرا میرے بندے دا دل تروڑنا نہیں او تو منن تے تسا تے میں نہ منا یہ بکری سامنے میرے کھلوتیاں میرے بھائیو دیکھ لو تواڈی بکری سوندی ہے میں عرض کیتا جی میں توانو مینوں اولاد پیاری ہے ہر کہنو انہیں اولاد پیاری ہوندی ہے اے نہیں مطلب کہ بیچاریاں نو پتہ نہیں لگدا اس واسطے فقہا نے مسئلہ لکھیا ایک جانور دے سامنے دوسرا جانور ذبح نہ کیتا کرو زندہ دے سامنے جو بیچارے نو تکلیف ہوندی ہے میرے بھائیو بزرگوں دیاں دھیاں جم پئیاں دیاں جم پئیاں پٹھوریاں تواڈے پتر نو موبائل دی لوڑ پائے گئی تساں بیچ چھوڑیا تواڈے پتر نو گوشت دا شوق آئی اونوں ذبح کر دیتا کدی سوچیا نے بیچاری بکری کیوں چپ کرتے کھلوتی ہوئی ہے اللہ پاک نے فرمایا بل انعام خلقها لکم میں جانوراں نو تواڈے واسطے پیدا کیتا ہے ایک بکری دوئی اپنی بھیڑ بکری نو آدھی ہے آپ آزاد نہیں ٹر دے پھر دے سانو رسیاں بچ جگڑے دے اپنے فائدے دی خاطر سانو آپس بچ نکڑے دے نالے اکھاں دے ہے بیدیاں ہر دم ساڑے تن بچ سیخ پڑے دے کٹ کلیجے سامنے ساڑے ہن اگ تے خوب بھنے دے
لیکن دوجی بکری انہوں آدھیے تیری گل ساری میں سن لئیے ہن گل سن بین پیاری اس مادہ بھلا کی جی من جیند سامنے دی گئی ماری نہ میں لڑ دی ہاں نہ جگڑ دی ہاں خاموش کھڑی بیچاری میں حکم خدا دا من دیاں ایویں حکم مینوں رب باری بکریاں تے خدا دی گل منن بھیڈاں خدا دی گل منن ککڑی خدا ککڑ نوں دو چار دڑے کھتو جا نا جناب دانے تے مڑ چھڈو چھری باویں لئی کھا آ کے خیال ہے آندی ککڑی نہیں آندی وہ اللہ راضی انہیں وہ صرف شودیاں ٹور دیا نہیں پر مار کے اڑ دیا جو سانو محسن سڑیا انہوں نے محسن سے جانے تو زد میں اننے کے ہو گیا اس واسطے بھائی میرا گھنٹہ ہو گیا ہے بس میں ختم کرے نا اللہ تبارک و تعالیٰ سے سارے نو دین تے عمل دی توفیق نصیب فرما